امریکہ تے ایران دا اک دوجے تے حملے روکن تے اتفاق۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس دی رپورٹ دے مطابق دوویں ملک اس ہفتے دوحہ وچ مذاکرات کرن تے متفق ہو گئے نیں۔ نیوز ویب سائٹ نے امریکی اہلکار دا حوالہ دیندے ہوئے آکھیا ہے کہ دوواں فریقاں دے وچکار منگل نوں دوحہ وچ ملاقات دا امکان ہے۔ مذاکرات وچ آبنائے ہرمز توں متعلق امور وی زیر غور آن گے۔ میرے نال آؤن والا دہشت گرد عبدالہادی ماریا جا چکیا ہے۔ سندھ رینجرز کیمپ حملے وچ ملوث زخمی دہشت گرد دے ہوشربا انکشافات۔ دہشت گرد تنظیم جماعت الحرات تے پس پردہ افغان طالبان رجیم دے شواہد سامنے آ گئے۔ گرفتار دہشت گرد عثمان نے اعترافی بیان وچ دسیا، اسی 7 دن پہلے باجوڑ دے رہائشی عبدالہادی کول آئے۔ افغانستان وچ خودکش جیکٹ تے دوجی ٹریننگ عمر قاری نے دتی سی۔ دہشت گرد جانان نے رینجرز دے کیمپ تے بم سٹیا۔ حملے وچ استعمال ہون والا اسلحہ عبدالہادی وزیرستان توں لیایا سی۔ سانوں اوتھے دسیا گیا، ایہہ سب کافر نیں۔ کراچی وچ پاکستان رینجرز دے کیمپ تے دہشت گرداں دا حملہ ناکام، تن خوارج ہلاک، اک زخمی حالت وچ گرفتار۔ فائرنگ دے تبادلے وچ تن جوان شہید، چار زخمی۔ I S P R دے مطابق 27 جون نوں بھارتی پراکسی جماعت الحرات نے سندھ رینجرز دے کیمپ تے حملہ کیتا۔ دہشت گرداں نے مین گیٹ تے دھماکے دے بعد حفاظتی حصار توڑن دی کوشش کیتی۔ رینجرز دے جواناں نے فوری جواب نال خوارج دے مذموم عزائم نوں ناکام بنا دتا۔ گرفتار زخمی خارجی اک افغان شہری ہے۔ صدر مملکت تے وزیر اعظم دی کراچی حملے دی مذمت، شہداء نوں خراج عقیدت۔ فیلڈ مارشل دا شہداء دے اہل خانہ نال گہرے دکھ تے افسوس دا اظہار۔ کراچی وچ دہشت گرد حملے وچ شہید رینجرز جواناں دی نماز جنازہ ادا۔ وزیر داخلہ محسن نقوی، گورنر سندھ، وزیر اعلیٰ سندھ تے اعلیٰ حکام دی شرکت۔ محسن نقوی نے آکھیا کہ ذمہ داراں توں حساب لیا جائے گا تے گورنر سندھ بولے کہ بھارتی سپانسرڈ دہشت گردی برداشت نہیں کراں گے۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے آکھیا کہ دہشت گردی دے مکمل خاتمے لئی سیکیورٹی فورسز نال کھڑے ہاں۔ محسن نقوی تے گورنر سندھ نے جائے وقوع دا وی دورہ کیتا۔ شہید جواناں دے دلنواز خان مکمل فوجی اعزاز نال بدین وچ سپرد خاک۔ آزاد کشمیر انتخابات وچ پیپلز پارٹی تے جے یو آئی دا اتحاد۔ دو حلقیاں دے وچ جے یو آئی دے مولانا سعید یوسف دی حمایت دا اعلان۔ پیپلز پارٹی آزاد کشمیر دے صدر چوہدری یاسین کہندے نیں کہ ایل اے 14 تے ایل اے 23 توں مولانا سعید ساڈے امیدوار ہون گے۔ مولانا سعید نے آکھیا کہ ایہناں دو حلقیاں وچ پیپلز پارٹی ساڈی حمایت کرے گی۔ پیپلز پارٹی نے امیدواراں دا اعلان وی کر دتا۔ پی ٹی I نے وی 31 امیدواراں نوں ٹکٹ جاری کر دتے۔ گلگت بلتستان دے نومنتخب وزیر اعلیٰ امجد حسین دی حلف برداری دی تقریب ملتوی۔ اعلامیے دے مطابق بلاول بھٹو زرداری دی آیت اللہ علی خامنہ ای دی نماز جنازہ وچ ممکنہ شرکت دی وجہ نال تقریب ملتوی کیتی گئی۔ حلف برداری دی نویں تاریخ تے ویلے دا اعلان بعد وچ کیتا جائے گا۔